میرے سامنے کتاب پئی ہے، کتاب الروح محدث ابن قیم جوزیہ دی، جڑا مسلم ہے وہابیاں دے نزدیک، وہ بھی اینو اپنا امام تسلیم کرتے ہیں بھی بڑا وڈا محدث ہویا ہے۔ کتاب الروح دے صفحہ 13 عربی دی چھپی، باہر دے ملکاں دی، بیروت دی۔ وصحان حماد بن سلمان ان ثابت ان شہر بن حوشب ان صعب بن جسامہ و عوف بن مالک، حضور دے دو صحابی، ایک دا نام صعب بن جسامہ سی، دوسرے دا نام عوف بن مالک سی، دو میں آپس دے اندر بھرا بھرا بنے ہوئے سن، چنگیاں دے لڑ لگیاں میرے چوڑی پھل پے، چنگے نو یار بنایا ہوئے سی، بھرا بنے ہوئے سن۔ حضرت صاحب کہن لگے عوف بن مالک نو کہ پراوا جڑا مر جاوے گا نا تیرے میرے وچوں پہلا انہوں پچھلے نو دسنا پینا ہے بھی میرے نال بنی کی۔ میں پہلا گل کر گیا بھی چنگیاں روحاں چھٹیاں رہندیاں، مڑ آزاد ہے نے تو دسن آئے گی نا بھی ساڈے نال کی پئی بنتی۔ ادھر ویخا فرما نے ہوں حضرت آؤ فرما نے کہ ایویں ہونا، ہاں ضرور ہونا ہے، تین دسنا پڑنا۔ فما تفراؤ حضرت صاحب فوت ہو گئے، عوف بن مالک نے ویکھیا خواب دے اندر حضرت عوف آئے نے، حضرت صاحب آئے نے، فرماندے نے او پراوا کی بنیا رب کی کیتا ہے؟ فرماندے نے بیلیا اتنے مصیبتاں تے بڑیاں نے پر مولا نے بخش چھڈیا ہے۔ تو میں میرے جنت دے ٹکٹ لئی کھڑے نا، اتوں مولویاں دا بھی بیٹھا بیٹھا کھڑا، وہ بھی آتے ہیں جڑا 1 روپیہ مسیت باب جنت اندر پیو دی بن گئی۔ یہ صحابی دی گل پیا کرنا، فرماندے نے مصیبتاں دے بڑیاں سن پر بخش دتا ہے۔ حضرت آپ فرماندے نے میں ویکھیا او دے گل دے اندر ایک کالی جی پٹی پئی ہے، میں پوچھنا ہے کالی پٹی کا دی ہے؟ فرماندے نے یارا ایک یہودی میرے نال رہندا سی، اندر کول 10 دینار لے سن، وہی گل پے نے۔ تیری مہربانی مہربانی کری یہ چھیتی نال تو واپس کر دے، تو میرا پراس ہے تے میری یہ جان چھٹ جاوے جڑا گل پیا کھڑا ہے نا یہ کالا پٹا وہ 10 دیناراں والا، آکھے میری جان چھٹ جاوے، قربان جاوا۔ ادھر ویخ اگلی گل صحابی فرماؤندے نے او میرے پراوا جو بھی پیچھے ساڈے گھراں دے اندر ہوندا ہی پیا سانو اوندا پتہ پیا لگدا ہے۔ اکھے کیویں؟ اکھے جڑی بلی مری ہے نا ساڈے گھر، گل سمجھے مسلمان؟ یہ حضور دے صحابی دی پیا گل کرنی، آخر سبحان اللہ۔ صحابی حضور دا پیا فرماؤندا ہے وفات تو بعد اپنے بیلی نو خواب پہ دستا ہے کہ میرے گھر بلی مر گئی ہے، چند دن گزرے نہیں مینو اس بلی دے مرن دا بھی پتا ہی ساڈے گھر بلی مر گئی۔ واہ لمنا بنتی آخ میری بیٹی جڑی ہے نا وہ بھی 6 دنوں تک فوت ہو جانا، تو تیری مہربانی میرے گھر دے نو آخ میری بیٹی نال پیار کرن بھی 6 دہاڑا دی مہمان جو ہے وہ سا جانا ہوں میرے کول۔ حضرت قربان جاوا توجہ فرما، حضرت صاحب فرماؤندے نے خواب دے اندر میری بیٹی 6 دنوں دی مہمان ہے، میرے گھر والوں دس دے مہربانی کرن میری بیٹی نال پیار کرن۔ فرماؤندے نے صحابی بیلی میں آیا وا انہاں دے گھر دے اندر
میں پوچھا کیا اتنے دن پہلے تاری بلی فوت ہو گئی سی؟ انہیں آخیا ہاں بلی مری ہے سر. اچھا کہ میں آخیا یار بیٹی اپنی جیڑی نا یہ ذرا دھیان رکھا جی اس بچاری تاری 4 دنوں کی مہمان اس ٹر جاؤنا. 6 دن بعد آ کے وہ بھی جاندی رہی. معلوم ہویا پر نیری جھلیا زندگی اس جہان دی نہیں، زندگی اگلے جہان دی بھی. قبر وچ بھی زندگی ہے، حشر وچ بھی زندگی ہے. فقط گل اینی رولا اینا جے تتوں روح اپنی چنگی لے گیا تو مڑ اتے تینوں آزادیاں نے. ہائے ہائے جے اتوں ہی آپ روح اپنی پلیت کر بیٹھے فلما ویخ کے حرام کھا کے سارا کچھ. ہاں جی اج روزے رکھنے گل میری غور نال سمجھنا ذرا. روزے رکھنے پے نا ایمان نال دسیا جے کلے کمرے